اے آخری جمعہ شعبان دا اگلا جمعہ آمان اللہ ماہ رمضان دا تے جیڑا خوش تھی تے روزے رکھے سے اکے سو کرم تھی پو سے رب رحمان دا تے میرے آقا کریم دی عادت مبارک ہی جیڑے ویلے شعبان المعظم مکلاوے ہا تے ماہ رمضان شریف آوے ہا پاک نبی چڑھ ممبر تے والواز سناوے ہا میرے آقا کریم فرمیندے ہن من فارہا بے مجیع رمضان وقت ما بے مرور ہی فقد بشرتہو بالجنہ فرمائنے لوگو جیڑا ماہ رمضان دی آمد باغ بہار ہو سے ایندے نکھیڑے وچ روندا زارو زار ہو سے اون دی جنت دا خود مٹھا محمد ذمہ وار ہو سے فرمائنے جیڑا ماہ رمضان دی آمد دی خوشی منے سے ایندے نکھیڑے وچ نیر وہے سے اون دی جنت دا ذمہ خود مٹھا محمد جیسے حضور کریم دے رنگے ہوئے او خوش قسمت انسان جیرے ماہ رمضان دی آمد چو خوشاں منے دن این دے نکھیڑے وچ نیر وہے دن آپاں اپنے اپنے اندر جھاتی پوں کتنی خوشی ای مہینے دے آمن دی کتنی موجھیں دے مکلاون دی جے خوشی ہوئے جو جلدی گزر ونجے آمد ویلے پچیڑا تھی ونجے وال جنت دا ٹکٹ سوکھا کائی نہیں میرے مدنی کریم دے رنگے ہوئے جیرا ساڑے نبی دا فرمانے ہر عاشق دا اندے نل آئے نہیں